حضرت عبداللہ بن عباس فرماندے نے حسین مینوں تہاڈی داڑھی خون دے وچ رنگی ہوئی نظر آ رہی ہے، کوفے والے سفر نہ کرے آجے۔ لیکن حضرت حسین نے ارادہ بنا لیا، پہلے حضرت حسین نے مسلم بن عقیل نو بھیجیا کوفے وال حالات دریافت کرن واسطے۔ مسلم بن عقیل پہنچ گئے کوفے دے اندر، 40,000 کوفیاں نے مسلم بن عقیل تے حضرت حسین واسطے بیعت کی تھی کہ حسین آئے گا اسی جند وار دیاں گے حسین تو، اسی جان دے دیاں گے حسین دی خاطر، اسی سارا کچھ کرن واسطے تیار ہاں۔ 40,000 بمکوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کی تھی۔ جدو حضرت مسلم بن عقیل نے ویکھیا کہ لوگ تے حسین دے نال بڑے مخلص نظر آ رہے نے، حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا حضرت حسین وال، حالات بڑے چنگے نے کوفے دے، آ جاؤ کوفے وال سفر شروع کر دیو۔ ادھروں خط بھیج جائے، ادھروں کوفے والیاں دیاں بے وفائیاں شروع ہو گئیاں۔ نعمان بن بشیر کوفے دا گورنر ہے، کوفے دا گورنر نعمان بن بشیر ہے۔ اللہ اکبر اللہ، جدو گورنر تک گل پہنچی انہیں حضرت مسلم بن عقیل نو بلایا تے چند گلاں کیتیاں۔ اللہ اکبر، انہاں گلاں دا جدو پتہ لگا یزید نو تے یزید نے حضرت نعمان بن بشیر نو معزول کیتا، عبید اللہ ابن زیاد نو گورنر بنا دیتا کوفے دا۔ بڑا سخت بندہ تے بڑا جناب ظالم قسم دا آدمی ہے، کوفے دا گورنر بن گیا۔ مسلم بن عقیل دے بارے پتہ لوانا شروع کر دے۔ مسلم بن عقیل نے حسین نو بلایا ہے، حسین نے مسلم بن عقیل نو بھیجیا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت حسین دی بیعت کرنے واسطے انہیں آرڈر جاری کر دیتا، مسلم بن عقیل نو گرفتار کر کے میرے دربار دے اندر لے کے آمدہ جائے۔ جدو پتہ لگا مسلم بن عقیل نو عبید اللہ ابن زیاد گورنر بن گیا ہے تے میری پیشی لینا چاہتا ہے، تے مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر اندر موجود نے، آرام دینے تے لوگاں نو اکٹھیاں کیتا۔ آؤ نہ ہوئے لوگوں جنہاں نے میرے ہاتھ تے حسین واسطے بیعت کیتی ہے، آج میرے تے اوکھا ویلا آیا ہے، آؤ میرے نال چلو۔ تاریخ دیاں کتاباں دے اندر لکھی آئے، کئی کوفی حضرت مسلم بن عقیل دے نال رل گئے، نمازاں پڑھاندے نے مسلم بن عقیل۔ وقت گزریا، ٹائم گزریا، دن گزریا، آخر کار اسے دن مغرب دی نماز پڑھائی مسلم بن عقیل نے، سلام پھیریا، ایک بھی کوفی پیچھے موجود کوئی نہیں۔ حضرت مسلم بن عقیل نے اپنی جان بچائی، توڑ دینے کوفے دیاں گلیاں دے اندر، شاید کوئی بندہ میں نو پناہ دے دے وے۔ ایک دروازہ کھٹکھٹایا، جیڑا دروازہ کھول دائے پہچان دینے مسلم بن عقیل نو تے دروازہ بند کر لیندے نے۔ اللہ اکبر، ایک دروازہ کھٹکھٹایا تے بڑی اماں بار آئی، بی بی مائی کہن لگی کون ہے؟ تے حضرت مسلم بن عقیل فرماتے نے ماں جی میں علی دے برا عقیل دا بیٹا مسلم آل رسول دا چشم و چراغا۔ اللہ اکبر، تے تھوڑی دیر واسطے پناہ چاہنا تواڈے گھر اندر، پناہ دے دیتی بی بی نے مسلم بن عقیل نو۔ حضرت مسلم بن عقیل اس گھر دے ایک کمرے دے اندر بیٹھ گئے۔ شام نو مائی دا بیٹا گھر اندر آیا، مائی بار بار جاندی ہے کمرے دے اندر، بار بار حال پوچھن جاندی ہے مسلم بن عقیل دا۔ تے پتر نے جدوں ویکھیا تے کہن لگا ماں اج خلاف معمول نظر آندا ہے، بار بار تو اس کمرے دے چکر لانی پئیے۔ تے ماں کہن لگی پتر ساڈے نصیب جاگ گئے نے، آل رسول دا چشم و چراغ ساڈے گھر وچ پناہ لین واسطے آیا ہے۔ اچھا تے ماں اس ظالم نو پتہ لگا تے ماں نو کہندا میں کوفے دی مسجد دے اندر 2 رکعت شکرانے تے نفل پڑھ کے آنا وا۔ سیدھا گیا ایوان ابن زیاد دے اندر جا کے کہن لگا مسلم بن عقیل میرے گھر وچ موجود ہے، سودا کر لے، درہم دے دے، دینار دے دے، مسلم بن عقیل نو میں تیرے حوالے کر دینا وا۔ حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا گیا، لے کے آئے ابن زیاد دے ایوان اندر۔ تے جدو ابن زیاد نے ویکھیا مسلم بن عقیل دیاں اکھاں چوں آنسو ڈول دے پئے نے، تے بے کے کہن لگا اے تسی تے بہادراں دی اولاد ہو، تسی تے آل رسول دے چشم و چراغ ہو، بہادر تے رویا نہیں کر دے، تیریاں اکھاں چوں آنسو کیوں آندے پئے نے؟ تے مسلم بن عقیل فرماندے نے مینوں اپنی فکر
فکر نہیں، میں نے حسین دی فکر نظر آم دیئے، میں حسین والا خط لے کے بھیجی ہے، کوفے دے حالات بڑے سازگار نے، آ جاؤ کوفے دے اندر تے میرا حسین مکہ چھاڑ کے نکل آیا ہوئے گا کوفے دے زبر تے، میں نو اپنیاں فکرہ نہیں، میں نو نبی دے نواسے دیاں فکرہ نے۔ اللہ اکبر اللہ، عبید اللہ ابن زیاد دے آڈر تے مسلم بن عقیل نو کوفے دی ایک گلی دی چھت تے کھڑا کیتا گیا ہے، چھت تے کھڑا کر کے گردن اتار کے مسلم بن عقیل دی سر تن تو جدا کر دیتا گیا ہے تے کوفے دی گلی دے بیچ میت نو سٹ دیتا گیا ہے، لوگاں دے اندر دہشت پھیلان بازتے۔ اللہ اکبر، ادھروں حضرت حسین ٹر پئے نے کوفے دے وال، کوفے دا سفر جاری ہے، کافی رستہ طے کر لیا حضرت حسین نے تے رستے دے اندر خبراں ملیاں مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے، معاذ اللہ، تے مسلم بن عقیل دے بھرا وی سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال نے۔ حضرت حسین نو جدوں پتہ لگا مسلم بن عقیل نے مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے، حضرت حسین نے واپسی دا ارادہ کر لیا، فرماتے نے میں واپس جانا چاہنا ہوں کیونکہ کوفے دے حالات سازگار نہیں رہ گئے۔ اللہ اکبر، تے مسلم بن عقیل دے بھرا کہن لگے کہندے نے نا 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 اسی اپنے بھرا دا بدلہ لیم تو بغیر واپس نہیں جا سکتے۔ تے حضرت حسین فرماتے نے طبقات ابن صحاب اندر لکھی جائے، فرماتے نے تواڈے تو بغیر زندہ رہ کے میں کی کرنا ہے، جتھے تسی جاؤ گے حسین بھی اتھے ہی جائے گا۔ حضرت حسین نے سفر شروع کر دیتا کوفے دا، کوفے دے بارڈر تے آ گئے، عمر بن سعد دیاں فوجاں کوفے دے بارڈر تے کھڑیاں نے، کہن لگے اسی تانوں کوفے دے اندر داخل نہیں ہون دینا، عبید اللہ ابن زیاد دا ڈرے کوفے دے اندر حسین نو داخل نہیں ہون دیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، حضرت حسین فرماتے نے وجہ کیا ہے، میں نو کوفیاں نے بلایا، اے ثبوت دے طور تے خط میرے کول موجود نے، جیڑا بندہ خط پڑھنا چاہتا ہے پڑھ لوے، انہاں نے میں نو بلایا تے میں آیا ماں، انہاں نے میری منتاں کیتیاں نے تے میں آیا ماں، انہاں میں نو آکھیا سی تانوں امام مناں گے، انہاں میں نو آکھیا سی تواڈے ہاتھ تے بیعت کران گے، انہاں میں نو آکھیا سی تواڈی گل دے اوتے جانا قربان کرن واسطے بھی تیار آ، انہاں نے میں نو بلایا تے میں آ گیا وا۔ اللہ اکبر اللہ، نا جی نا عبید اللہ ابن زیاد دا ڈرے کوفے دے اندر داخل نہیں ہون دیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، تے حضرت حسین فرماندے نے میں تین گلاں کرنا وا، تیناں گلاں دے وچوں میری ایک گل ہی مان لو۔ جی جی کی کہنا چاہندے ہو؟ یا تے میں جتھوں آیا وا مینوں واپس جان دیو تے یا مینوں یزید کول لے جاؤ، میں اپنا معاملہ دے نال آپ ہی ڈسکس کر لواں گا، یا مینوں اسلامی بارڈر تے بھیج دیو، میں یہ عیسائیاں تے یہودیاں نال لڑدا لڑدا میں شہید ہو جاواں گا۔ اللہ اکبر، عبید اللہ ابن زیاد تک تینے شرطہ پہنچیاں حضرت حسین دیاں، اور تینے شرطہ منن مابتے تیار کوئی نہیں، کہتا ہے میرے ہاتھ تے یزید دی بیعت کرے سیدنا حسین، پھر میں جناب بیکھاں گا تے کی کرنا تے کی نہیں کرنا۔ حضرت حسین فرماندے نے تیرے ظالم تیرے جے ظالم بندے دے ہاتھ تے حسین کدی بھی بیعت نہیں کرے گا۔ اللہ اکبر اللہ، شام دا سفر شروع کر دیتا، دمشق دا سفر شروع کر دیتا، کوفے تو یو ٹرن لیا حضرت حسین نے، دمشق وال جا رہے نے، اے جڑا کربلا دا میدان ہے نا، کوفے تو دمشق دے رستے دے اندر آمد ہے، پتہ لگا حضرت حسین نے کوفے والوں شام دا سفر شروع کر دیتا سی، کو آکھیا کہ میں آپ یزید دے کول جانا وا، آمنے سامنے بہ کے گل کراں گا، جو ہوئے گا ویکھی جائے گی۔ اللہ اکبر اللہ، تے جدوں کوفے والیاں نو پتہ لگا ساڈے دلائل لے کے ساڈے خط لے کے ساڈے جناب خط حسین دے کول نے لے کے یزید دے کول پہنچ جائے گا، یزید نو پتہ لگے گا غداری کیتی کوفے والیاں نے۔ اللہ اکبر، اپنی
دیاں جاناں دے لالے پہ گئے روک لیا حسین نو فرات دے کنارے تے اللہ اکبر فوجاں پہ گئیاں یزید ابن زیاد دیاں فوجاں پہ گئیاں کوفے والیاں دیاں ناری لال گئے کوفے والے عبید اللہ ابن زیاد دے ڈاک لیا روک لیا حضرت حسین نو کیڑی جگہ پہ فرات دے کنارے تے حضرت حسین نو روک لیتا گیا ہے اللہ اکبر نہ آگے جان دینا نہ پیچھے جان دینا نہ کوفے اندر جان دینا کتے بھی نہیں جا سکتے حضرت حسین نو یقین ہو گیا میں کل شاید میں شہید کر دیتا جاواں گا 9 تے 10 محرم الحرام دی رات حضرت حسین اپنے خیمے دے اندر آئے دیوا بجایا چراغ بجایا تے لوگاں نو کہن لگے اوے لوگو میں تانوں لڑائی کرن واسطے نال نہیں سا لے کے آیا لیکن جو حالات بن چکے نے مینوں لگدا ہے کل لڑائی ہوئے گی مینوں لگدا ہے کل مینوں شہید کر دیتا جائے گا اللہ اکبر تواڈے وچوں کو بندہ جانا چاہندا ہے تے چلا جائے میں اونوں نہیں ویکھدا او مینوں نہیں ویکھدا کیونکہ کوفے والیاں نوں حسین چاہیے حسین ایتھے ہون گے تے کسے دی جناب کوئی پرواہ نہیں اللہ اکبر جدوں چراغ جلایا تھوڑی دیر دے بعد تے ویکھیا جنے بندے پہلے سن نال آئے ہوئے وہ اج بھی نال ہی بیٹھے نے حسین دے تے حضرت حسین فرماندے نے اے میں تانوں کیا سی کو بندہ جانا چاہے تے چلا جاوے تواڈے وچوں کوئی بندہ نہیں گیا تے کہن لگے حسین جدوں سنگت حسین دی ہووے پھر میدان چھڈ کے نسیا نہیں جاندا کٹ جاواں گے مر جاواں گے جانا دے دیاں گے لیکن حسین نال غداریاں نہیں کرنیاں اللہ اکبر اللہ تاریخ دے اندر آندے حضرت حسین نے عورتاں نو بھی باز فرمایا اوسی کن بالصبری اے عورتاں دی جماعت میں تانوں صبر دی تلقین کرنا وا حالات جن دے بھی ہون صبر کریا جے حالات جویں دے بھی ہون صبر دا دامن نہ چھڑیا جے اللہ اکبر 10 محرم الحرام دا دن آ گیا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا 10 محرم الحرام دا سورج چڑھے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خیمیاں نو اگاں لائیاں گئیاں نے اور انہاں دے اوتے حملہ کیتا گیا ہے شہید کیتا میرے نبی دے نواسے نو تیر اٹھائے میرے نبی دے نواسے تے نیزے مارے میرے نبی دے نواسے نو چھوٹے چھوٹے بچیاں نو بھی ظالماں نے قتل کر دیتا شہید کر دیتا میرے نبی دی آل دا بھی حیا نہ کیتا میرے نبی دی اولاد دا بھی حیا نہ کیتا آل رسول دا بھی شرم نہ آئی انہوں کوفے والیاں نے غداریاں کیتیاں حضرت حسین شہید کیتا اللہ اکبر ادھروں شہید کیتا ہے شارتن تو جدا کر دیتا گیا سیدنا حسین دا تے سر نو نیزے تے چوک کے کوفے دیاں گلیاں دے اندر کمایا جا رہا ہے تے میرے حسین دے جڑے بچے کچے رشتہ دار نے وہ بھی قافلے دے اندر موجود نے نالے تے شہید کیتا ماریا ظلم کیتا تے نالے لاش نو حضرت حسین دی میت نو حضرت حسین دے سر نو نیزے دے اتے چک لیا اے کرول دے باسیا کی بیتی ہوئے گی اس بہن زینب تے جس بہن دے پرا دا سر نیزے دے اتے چک کے کوفے دیاں گلیاں دے اندر کمایا جا رہی ہے اور تاریخ دے اندر لکھیا جدوں قتل ہو گیا جدوں حسین دنیا تو چلے گئے پھر کوفیاں نے ماتم کرنا شروع کر دیتا تے سیدہ زینب حسین دی بیٹی ہے زینب فرماندیاں نے کوفے والیاں نو اوے تسی ماتم کر دے جے پے تے سانو شہید کنے کیتا ہے سانو شہید کرن والے بھی تسی ہو ماتم کرن والے بھی تسی ہو زین العابدین دا قول آج بھی تاریخ دیاں کتاباں دے اندر موجود ہے زین العابدین نے جدو کوفے والیاں نو روندیاں ویکھیا تے فرمان لگے اگر تسی ساڑے مرم تے رون دے ہو پھر سانو شہید کرن والا کون ہے پھر کون ہے سانو قتل کرن والا کون ہے نبی دیال تے ظلم کرن والا بی بی سکینہ بچیاں اللہ اکبر کوفے دے ایک بندے نے انہوں نے آکھیا اللہ تواڈا بھلا کرے تے بی بی سکینہ فرمان لگیاں اللہ تواڈا بھلا نہ کرے تسی نبی دیال تے ظلم کیتا تسی حسین تے ظلم کیتا تسی حسین دے بچیاں تے ظلم کیتا
مظلوم شہادت میرے حسین دی مظلوم شہید کیتے گئے نے میرے حسین جی میں حضرت عثمان دی شہادت مظلومانہ ہے ایویں حضرت حسین دی شہادت بھی مظلومانہ ہے اللہ اکبر کوفے دیاں گلیاں دے اندر حضرت حسین دا سر پھردا پیا ہے لے کے جا رہے نے ابن زیاد دے ایوان دے اندر ابن زیاد دے ایوان اندر چلے گئے او دے سامنے ٹیبل پیا ہے ٹیبل دے اوتے حضرت حسین دا سر رکھ دیتا گیا اللہ اکبر تے ظالم نو اجے بھی شرم نہ آئی ظالم نو اجے بھی حیا نہ آیا حضرت حسین دے دنداں والیاں دی جگ دنداں تے ہونٹاں تے چھڑیاں مارن لگ پیا ہے اللہ اکبر کول حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے بڑھا صحابی ہے میرے نبی دانس جسم وچ جان کوئی نہیں لیکن برائی وے کے چپ کرن والے نہیں میرے نبی دے صحابہ بول کے کہن لگے اوے بدبختہ جد ہونٹاں تے چھڑیاں مارنا پیا ہے میں نبی پاک نو ویکھیا سی نبی پاک نہ ہونٹاں نو چومیا کر دے سن میرے نبی انہاں نو بوسے دیا کر دے سن میرے نبی انہاں تے جان واریا کر دے سن اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم شہید کیتا مظلوم شہید کیتا حضرت حسین نو مظلوم شہید کیتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو میں چند دن پہلے ایک ویڈیو بیخنا پیا تھا آج دے دور اندر بھی ایک طبقہ جدہ موجود ہے جدہ نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دے چہرے دی شبیہ بنائی اور حضرت حسین دے چہرے دی شبیہ بنا کے انہوں نے دے تے لٹکا کے دے پاکستان دیاں گلیاں دے اندر کم دے پہنے اے اوئی بدبخت نے جنہوں تو نے دے تے سر چکیا آج بھی انہوں نے نے دے تے سر چکیا ہویا ہے اوے بدبختہ تو نبی پاک دے نواسے دی شبیہ بنائی شبیہ بنا کے پھر او دب سر تن تو جدا کیتا پھر اس سر نو نے دے تے رکھ کے پاکستان دیاں گلیاں دے اندر جلوس کٹنا پھرنا ہے تیرے شرم کیوں نہ آئی تیرے ہاتھ کیوں نہ ٹوٹ گئے ڈوب کے مار کیوں نہیں گیا میرے حسین دی شبیہ میرے حسین دے سر دی شبیہ بنا کے انہوں نے دیتے چڑھام دا پیا ہے اور تیرا ایمان کیوں نہ کھولیا یاد کرنا غزوہ احد دے اندر حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا ہندہ نے حضرت حسین دا کلیجہ کٹ کے جب آیا وخام نو کوئی انجدہ مسلمان وخام نو کوئی انجدہ مومن بندہ جڑا بندہ حضرت حمزہ بے کلیجہ دی شبیہ بنا کے چباندہ ہوئے اور جی میں انہیں کلیجہ چبا کے گستاخیاں کیتیاں ایویں آج دا مسلمان اگر شبیہ بنا کے چباوے آج دا مسلمان بھی گستاخے اور جی میں انہوں نے میرے حسین دا سر نیدے تے رکھ کے گستاخیاں کیتیاں آج بھی اگر تو نیدے تے سر رکھنے تے گستاخیاں کرنا ہے اور جی میں انہوں نے میرے حسین تے جسم تے تیر برسائے آج تو حسین دی شبیہ بنا کے جسم دی شبیہ بنا کے او دے وچ تیر مارے او دے وچ تیر گارے ہاتھ کیوں نہ ٹوٹ گئے جدو تو ہاتھاں دے نال حضرت حسین دی شبیہ دے وچ تیر مارنا پیاس ہے او تیرے ہاتھ کیوں نہ ٹوٹ گئے خاک پوے تیرے تے تو میرے حسین دی شبیہ بنا کے گلیاں تے چوکاں تے چرستیاں دے اندر میرے نبی دے نواسے نو ذلیل کردہ پھرنا ہے اللہ اکبر اللہ تو شبیہ بنائی حضرت حسین دی تو شبیہ بنائی حضرت حسین دے روزے دی پھر انہوں گرایا ندیاں دے اندر پھر انہوں گرایا نالیاں دے اندر پھر انہوں گرایا گندیاں جگہ دے اندر اے جنہیں حضرت حسین دی قبر دے ماڈل نظر آندے نے بیخنا 10 محرم تو بعد انہوں کیتا کی جاندے 10 محرم تو بعد سوٹ دیتے جاندے نے نالیاں دے اندر سوٹ دیتے جاندے نے گندیاں نالیاں دے اندر تو گستاخ حسین دا تو میرے حسین دے نال زیادتیاں کیتیاں نے او تو بھی بی بی سکینہ نے آکھیا او تو بھی زین العابدین نے آکھیا او تو بھی حضرت زینب نے آکھیا کوفے والے سانو مارن والے تے کوفے والے ساڑے تے پٹن والے تے کوفے والے ساڑے تے ماتم کرن والے اللہ اکبر میری نہیں مندہ بی بی سکینہ دی من لے میری نہیں مندہ زین العابدین دی من لے میری نہیں مندہ زینب دی من لے او تو ہی زینب
تے بددعا بیتی اوے پیٹ دے پہ پیٹ دے رو گے قیامت تک تسی میرے نبی دے لال نو شہید کیتا تسی میرے نبی دے نواسے تے تیر چلائے تسی میرے نبی دے نواسے تے نیدے چلائے ڈوب کے مار کیوں نہیں گئے شرم کیوں نہ آئی انہاں نو جنہاں نے میرے نبی دے نواسے نو شہید کیتا تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی تک جدو قتل حسین دی خبر پہنچیے شہادت حسین دی خبر پہنچیے ماں ام سلمہ فرماندیاں نے اے اللہ میں تیرے اگے دعا کرنیاں جیڑا جیڑا بندہ بھی حضرت حسین دی شہادت دے اندر ملوث ہے جیڑا بندہ خوش ہویا حضرت حسین دی شہادت دے جیڑے بندے نے راہ ہموار کی تھی حضرت حسین دی شہادت واسطے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے بالکل وہی الفاظ جڑے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عثمان دے قاتلاں واسطے آکھے حضرت علی نے بھی یہی آکھیا سی اللہ جنہاں نے عثمان نو شہید کیتے اللہ خشکیاں تو تریاں تو اللہ صحراواں تو دریاواں تو ہر جگہ تو نہ تے لعنتاں بسا انجی ماں ام سلمہ نے بددعا بیتی انہاں لوگاں نو اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے وے جنہاں نے نواسے رسول تے ظلم کیتا اللہ اکبر ادھر بھی ظلم ہویا سی اج بھی ظلم ہو رہا ہے انہاں نے حسین نو شہید کیتا انہاں نے شبیہ بنا کے حسین دی انہوں شہید کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا درا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہاتھ بن کے میں آخری گزارش تیرے اگے کرن لگا ماں نہ نوہے لگایا کر اپنے رخشیاں دے اندر نہ کالا سوٹ پایا کر محرم دے اندر ساڑھے باستے کوئی اجازت نہیں میں بڑا دکھیاں انہاں سنی پراواں تو جنہاں سنیاں نے محرم دے اندر کالا جوڑا پایا میں بڑا دکھیاں انہاں سنیاں تو اوے اللہ دا واسطہ ہی تینوں میں کمیں سمجھاواں میں کمیں تیرے دل وچ گل پاواں تو انہاں بنا رل لے جڑے ماتم کر دینے حسین دی شہادت دے جنہاں نے حسین نو شہید کیتا تو کپڑے کمیں پانا ہے انہاں دے نال دے تو کمیں انہاں دیاں مجلساں دے وچ چلا جانا ہے اور تو کمیں انہاں دے نوخے جڑے نبی پاک دی آل دے اولاد دی شان دے خلاف نے کمیں تو انہاں نو اپنے رخشیاں دے اندر لاندا پھرنے ایک انج دے نوہے نے ایک انج دے نوہے نے میں اجڑ گئی بابا میں اجڑ گئی بابا سنی بھی لائی پھر دے رخشیاں دے اندر تو بندی بھی لائی پھر دے اپنے رخشیاں دے اندر بریل بھی لائی پھر دینے رخشیاں دے اندر وہ ڈوب کے مار کیوں نہیں گیا انج دنوہا سنن لگیا نبی دیال اجڑیا نہیں کر دی اجڑے انہاں دیال تے اولاد جنہاں میرے حسین تے ظلم کیتا خاک پوے انہاں دے منہ دے اندر جنہاں نے میرے حسین دے بارے غلط الفاظ استعمال کیتے اللہ اکبر کپنا بھی آگ نال پریاں جان زندے بھی جنی دیر زندہ رہن پٹ دے رہن تے مارتے رہن تے چھریاں مار دے رہن اپنے آپنو جنہاں نے حضرت حسین دی آل نو کیا اجڑ گئی بابا اور کڈے غلط الفاظ نے جڑے تو نبی دی آل دے بارے یوز کرنا پھرنا ہے اللہ اکبر اپنی دین بھی طلاق ہو جاوے کوئی بندہ اپنی سکی بیٹی بات الفاظ استعمال نہیں کردا میری دھی اجڑ گئی ہے اوے اجڑم تے او جنہاں نے شہید کیتا مولا حسین نو نہ لایا کریں دنوں ہے اپنی گڈیاں دے اندر نہ انہاں دی شبیہ بنایا کر نہ انہاں دے ورگے کپڑے پایا کر نہ انہاں ورگیاں پگڑیاں بنایا کر نہ انہاں دیاں محفلاں دے وچ جایا کر نہ انہاں دیاں مجلساں دے وچ جایا کر اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون